اوئے ابا، توں چودھری ایں، چودھری بن تے، اے چودھری بن تے انج کر تے بہہ۔ اچھا۔ ہاں۔ جیہڑی بے نظیر انکم سپورٹ دے پیسے آندے نا، ہاں، ہاں۔ اج توں بعد اوہ وی بند۔ سویر ہو گئی، ابے کول پیسے لینے آں تے لینے آں، صابن تے لانے آں۔ ابا! نکمی اولاد پتہ نہیں کدے وگ گئی۔ سمجھ نہیں آندا بھئی حوالے نال اٹھیا تے کدے دفع ہو گئی اے۔ پتہ نہیں کدے پئی۔ ابا! پھاڑ دے، پھاڑ دے پتر، پھاڑ دے۔ ابا، میں تاں تیرے کول پیسے منگوں آ تے اوہ صابن جا لینا سی میں۔ صابن لینا، صابن ایتھے پئی آ پتر۔ پھاڑ دے، پھاڑ دے پتر، راہندی پھاڑ دے۔ او نہیں، نہیں، نہیں۔ ابا، کوئی آ گیا، آ گیا، آ گیا۔ شور کر، کون آیا اے؟ آ نکمی اولاد آ، کر شور۔ میں پہلے ویکھ لئیے کوئی۔ ہیں؟ ایہہ تاں کوئی بڑے معتبر بندے آئے کھلے نیں۔ ابے دی تاں حالت وی بڑی پھاٹی پرانی ہوئی۔ ابا، ہاں پترو۔ ابا، باہر کوئی آئے کھلے نیں معتبر بندے جیہے نیں، مینوں لگدا کوئی اپنے نا وڈے رشتے دار ای نیں۔ تے آپاں ہن کی کریے؟ سد لے پتر اندر۔ ایس حالے نہ سدنا، فقیر آپاں لگدے پئے۔ کوئی گل نہیں، آپاں اگے کیہڑے آپاں۔ اوئے ابا، بھاویں آپاں جیویں وی آں، انہاں نوں آپاں دسیے کہ آپاں بابا رجدے پجدے آں۔ ہلا۔ آپاں کپڑے چینج کر تے بہنے آں تے میں انہاں نوں بلا تے لیانا۔ چلو مڑ آ جا، بدل لئیے۔ ہاں، چلو اٹھ، توں چینج کر کور لے۔ ہاں۔ واہ ابا واہ، قسمے میں نا پنڈ دا نا، توں علاقے دا MNA، MPA لگدا پیا۔ ہلا۔ ہاں بھائی، دس تے سہی۔ تے میں کیویں لگدا پیا ابا، دس؟ توں ایویں لگدا پیا جیویں کرلا ہوندا۔ نہ کر ابا، ایڈا میں چودھری آں میں۔ سوہنی دی آ چپاتی کرلی۔ اوئے ابا، توں چودھری ایں، چودھری بن تے، اے چودھری بن تے انج کر تے بہہ۔ اچھا۔ ہاں، غریب بن تے بیٹھا ہیگا۔ میں ہنے سد لیا انہاں نوں۔ سد لیا، سد لیا، مڑ آپاں چودھری بن جانے، کیہڑی گل؟ چلو۔ ہاں جی آنٹی۔ ہاں جی سر جی، ہاں جی سر جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عدیل صاحب دا گھر ایہی اے؟ ہیں؟ عدیل صاحب دا؟ ہاں جی۔ ہاں جی، ہاں جی، ایہی۔ بیٹھے نیں گھر؟ ہاں جی، بیٹھے نیں جی۔ بلایا جی انہاں نوں۔ میں بلانا۔ عدیل صاحب، گھر تہاڈا؟ جی۔ جی، مینوں لگدا۔ اچھا۔ وڈیاں۔ نہیں بھائی، ایہہ گھر ساڈا نہیں اے۔ اسی تاں ویسے ایتھے آئے رہن واسطے کجھ دو چار دن۔ ساڈے تے ایہدے نال نال جیہڑی زمیناں مربعے نیں ساڈے نیں، تے ساڈے بہندے نوکر چاکر۔ ایہہ جانور وی تہاڈے نیں؟ ہاں، جانور ساڈے نیں جی۔ اچھا، گھر تہاڈا کتھے؟ ساڈا گھر ہیگا بنی گالا چ، آہ جتھے وزیر اعظم نہیں عمران خان ہیگا جی، اوتھے ساڈا گھر ہیگا۔ اوہدی اگلی سائیڈ توں جا تے نا، پچھلی گلی دی نکر تے، اوہ تھوڑا جیہا کھبے ہونا اے، فیر اوتھوں لیفٹ لے تے رائٹ ہو جانا۔ اوتھے اوہ گٹھ دے وچ ساڈا گھر ہیگا، 4 کنال پوری دا۔ مڑ تاں تسی بڑے وڈے بندے جے۔ لو، اسی کوئی عام بندے آں جی؟ لیکن فیر اوہ تسی 50,000 روپیہ بینک واسطے، بینک دے وچ قرضہ اپلائی کیتا ہویا، اوہ کیوں کیتا جی؟ ہاں جی، ہاں جی، آکھیا سی، آکھیا سی۔ تے اوہ اینی تہاڈے کول زمین، عمران خان دے گھر دے نال تہاڈا گھر اے، تے قرضہ کیوں لینا تسی؟ لگدا اے ابا مینوں ایہہ بینک والے۔ پچھ لے، پچھ لے، پچھ لے۔ تسی بینک والے جے؟ بھائی، اسی بینک وچوں ہی آئے، تاں تاں پچھدے پئے آں، تسی ساڈے نال کیہڑا فراڈ تاں نہیں کردے پئے؟ بھائی جی، ایہہ گل پہلے کری دی ہوندی اے۔ تسی ساریاں گلاں ساڈے کول پہلے کرا لئیاں نیں تے ہن تسی آہندے پئے نیں۔ سارا اسی ایویں ہی پچھنا ہوندا اے۔ جیہڑا تیرے بیگم دا بے نظیر انکم سپورٹ دے پیسے آندے نیں نا، ہاں، ہاں۔ اج توں بعد اوہ وی بند۔ تے جیہڑا توں 50,000 روپے قرضہ لینا سی، اوہ وی نہیں تینوں ملنا۔ تیرے بچیاں دے جیہڑی اوہ سکالرشپ توں لوائی ہوئی سی نا غریب بن کے، اوہ وی نہیں اج توں بعد ملنی۔ تسی ایڈے وڈے زمیندار تے 50,000 قرضہ لیندے پھردے جی۔ اچھا چلیے۔ مار گتے ہوئی۔ کدے؟ اوراں، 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 اوراں۔ 50,000 چنگا بھلا آ جانا، چنگا بھلا آ جانا 50,000 توں۔ بندے توں گورے کھوائے۔